نال ہوئی سی حضرت حسن دے پتر نال ہوئی سی جتو حسنی سید چل دے جتو حسنی سید چل دے نے آپ دے ترائے بیٹے سن اس وقت دے دو بیٹیاں سن ایک بیٹے دا نام عبداللہ سی ایک دا نام ابراہیم سی ایک دا نام حضرت مسند سی ایک بیٹی دا نام سی ام کلثوم تے ایک دا نام زینب سی تے حضرت حسن مسنہ کیتے آئے حضرت حسن مسنہ جڑے سن اس وقت تجارت واسطے گئے سن تے حسین آکھیا جنہ چرا میرا پتیجہ اجازت نہ دے میں تینوں لے کے نہیں جا سکتا شریعت نو جان دیا نا شریعت انہوں نے کر دی ساڑھے کر دی شریعت نہیں نا آپ نے فرمایا نہیں جاتا بعض اوقات لوگوں کا یہ سوال ہوتا ہے ساڑھے کے سوال کیتا جاتا ہے بھائی دیکھو جی حضرت امام حسین چلے گئے کربلا دی زمین تے چلے گئے صحابہ اکرام نہ گئے میرا ترلئی تے منت بھی ریکارڈنگ ہوندی بھی پئی بھائی یہ کسی نو سنا بھی لویں میں سبق سنان لگا ہاں بھائی صحابہ کیوں نہ نال گئے میں کہا جی چلو صحابہ اکرام دے بارے تے تینوں شکوہ ساری عمر ہی رہنا ہے تے محمد بن حنفیہ حسین دا ویر آؤ کیوں نہیں گیا حضرت حسن مسنہ بھائی ہو کیوں نہیں گئے کیوں نہیں گئے میں کہا جدو پیر مریداں گل جائے جنگ دی حالت وچ نہیں جاندا پیر مریداں گل جائے تے جنگ دی حالت وچ نہیں جاندا تو خوشی نال بچے بھی نال لے جاندا گھر والے بھی نال ہیں میں کہا پیر سمجھ کے کوفے والے بلایا ہا تے مرید بلاندے رہنے تے پیر اپنی مرضی نال جاندا پیا ہا گل اتنی ہے جس وقت اس وجہ تو یہ سید جڑے حسنی سید نے حسن مسنہ تو لڑی چلدی پھر چلو دوجی بھی نال کاری دیواں اینڈ تے مینوں کرنی پینی میں حسینی نسل کی تو چلی ہے اونچی کہو گے سبحان اللہ تو پھر شاید یہ میں سبق سنان لگا اے جڑے میرے پیٹی بران ہیں تے تواڈے واسطے جو کوئی تانوں سنانا وہ بھی بڑا موجود ہے انشاءاللہ سنا کے جانا یہ حسنی سید ایتھوں چل دے پے نے حسن مسنہ تو تے جدو حضرت عمر فاروق دا دور آنا انہاں دی کتاباں جو ثابت کر کے دیاں دے اے ٹینشن نہیں لینی جدو حضرت عمر فاروق دا دور آنا تے جرد دیاں پوتریاں جڑیاں دو آئیاں سن ایک دا نام سی شہر بانو تے ایک دا نام سی گیان بانو انہاں نال دو سلونیاں جیس تو کم بیش لونیاں جس وقت حضرت عمر فاروق دے دربار وچ آئیاں نا تے آپ نے کبھی اے صحابہ کرام لونڈی جنیاں نے انہاں دے کئیاں دے نکاح کر دتے تے نال نکاح فلانے دا دو بھی شہزادیاں لے گئی جڑا انہاں دا لباس سی نا تو شہزادی دے شہر بانو تے دی بہن کہان بانو کی نام ہوندا کہان بانو انہاں دے اے جڑے کپڑے سن اے سونے تے چاندی دیاں تنداں وچ لگیاں سن ہیرے جوہرات جڑے سن جتیاں نال لگے سن سونے دیاں برتناں وچ پانی پیندیاں سن رات گزری تے صبح حضرت عمر فاروق کا دربار پھر لگا حضرت عمر فاروق کا دربار لگا تے کول جتنے بیٹھے سن میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام انہاں کیا کہ یہ دو شہزادیاں رہ گئی ہیں انہاں دی شہزادیاں نال شادی ہونی چاہیے حضرت عمر فاروق دا انصاف ویکھ بیلی گلاں نہ کریا کر نہ لڑائیاں بنا اے دوزخ نو کٹ دے جے تو حق نہ بولے تے میرا نام وٹا دے بس اے دوزخ دا رولا ہے 14 لاکھ لینے گالاں کڈن دا نہیں نہیں زیادتی نہ کر ظلم نہ کر آ گل تیریاں کتاباں جو میں پڑھ کے سناتا پیا علماء میرے پیچھے بھائی بیٹھے نے لیکن جس وقت آپ نے فرمایا کہ چلو شہزادیاں نال شادی ہوے گی حالانکہ شہر بانو دی گل کراں تے خواب دے وچ نکاح ہو گیا لمبی چوڑی واقعہ بڑا لمبا چوڑا جس وقت صبح دا ویلا آیا نا پھر انہاں کہا سرکار انہاں دی شہزادیاں نال شادی کر دیو تے شہزادہ تو وہی ہوندا ہے نا عمران خان بھاویں پیڑا یا چنگا پتر دے ساڈے واسطے شہزادے نے بادشاہ جی عمران خان دی مثال لگا لیکن نہیں سن حضرت عمر فاروق نے فرمایا پریشان نہیں ہونا انہاں دی شہزادیاں نال شادی ہوے دووے آ کے پہنا پھر کھڑیاں نے دربار وچ ادھروں ویکھیا تے حضرت علی لجپال آ گئے پیچھے امام حسین آ گئے جنوں خواب دے وچ حضرت شہر بانو تک آئی اپنے سر دا دوپٹہ لا کے قدماں تے رکھ کے ہاتھ بن کے آندی چھڈی نہ بڑی دیر ہو گئی ویندے ہائے حضرت عمر فاروق نے بلایا حسین ادھر آؤ جی چاچو حسین ادھر آؤ لجپال علی سونا جے آنکھوں تے اے شہزادی دا نکاح حسین نال نہ کر دئیے تے نکاح کون کرن لگا ہے بولو تے صحیح یار اوے تانوں ساری زندگی فائدہ دیندا جڑے چند سادیاں گلاں کردا پیا حضرت عمر فاروق نے شہر بانو تے حسین دا نکاح پڑھیا کنے پڑھیا حضرت عمر فاروق نے کدا نکاح پڑھیا حضرت امام حسین دا شہر بانو نال نکاح پڑھیا باقی رہ گئی کہ کہان بانو پھر انہاں کہ جی یہ شہزادیاں نال شادی کا آپ نے فرمایا ٹھیک ہے محمد بن ابو بکر ہے وے پیڑے چ
अबू बकर दे पुत्र दा नाम है मुहम्मद बिन अबू बकर जी चाचू हाजिर आ पुत्रा चल तेरा इधर निकाह पढ़ दे हजरत इमाम हुसैन दा निकाह शहर बानो नाल ते शहर किहान बानो नाल मुहम्मद बिन अबू बकर दा निकाह हो गया जिस वक्त निकाह होया हजरत इमाम अली मकाम नु रब ने पुत्र दिता जिदा नाम है ज़ैनुल आबिदीन उधर मुहम्मद बिन अबू बकर नु रब पुत्र दिता जिंदा नाम है कासम कासम दा दादा ही हजरत अबू बकर सिद्दीक ज़ैनुल आबिदीन दा दादा ही लजपाल अली दे पोतरे दी शादी हुई ज़ैनुल आबिदीन दी अपने ताए हुसैन हसन दे घर एडे न बड़े वक्त पे करना तो सुभान अल्लाह की बात भी ना आवे ओ कख भी नहीं आदे तो तू करके आंदे हो मैं बड़ा कुछ दे के जांदा पिया और तकरीर मेरी इतनी मुकम्मल हो गई जे मान जाओ ते हां ज़ैनुल आबिदीन दी शादी अपने ताए दे घर हजरत इमाम हसन दे घर हुई ते मुहम्मद बिन अबू बकर दी शादी ज्ञानवान नाल हुई ओते रब कासम पुत्र दिता कासम दी शादी अपने ताए अल हुई अब्दुर रहमान अल ज़ैनुल आबिदीन नु रब ने पुत्र दिता जिदा नाम रखा इमाम बाकर जिदा नाम रखा इमाम बाकर कासम नु रब बेटी दी जिदा नाम है उम्मे फरवा ज़ैनुल आबिदीन लगे गए उस आख्या सी दोवे मसेर लगने सुभान अल्लाह असी दोवे मसेर लगने फरवा बेटी भी जवान है मेरा पुत्र भी जवान है निकाह ना कर दिए ते हजरत कासम फरमाते ने मैं तुहाडी थी है सिर ते हाथ रखो जिवें तुहाडा हुक्म है निकाह हो गया कुरान ते हाथ रख के जाकर तो पूछी लड़ाई नहीं मेरा झगड़ा नहीं मैं लड़ा के नहीं जाता गल मैं पूरी पहुंचा दी रोजाना हजरत अबू बकर सिद्दीक के खिलाफ गल्ला करना है उम्र दे करना है मेरा तरला ही है शजरा मेरा सुन लवी ते जेड़ा बयान कीते जे गलत होई ते मैनू फोन कर दे मैं तेरा गुलाम बन जांदा इन्हां दोवां दी जिस वक्त शादी उम्मे फरवा ते इमाम बाकर दी शादी इन्हां नु रब पुत्र दिता जिदा नाम है इमाम जाफर सादक जिदा नाम इमाम जाफर सादक ओ सानू अठी टंगी कुंडे खवाना है ते हजरत अली नु मनदा पे ते ओदू नाने वाली बारी पीछे हो जाना है कोई बंदा इथे बैठा के पेड़े के नाने नु बंदा चंगी गल करे ते दादे नु माड़ी गले बर्दाश्त कर जादा खुदा दा वास्ते जे इमाम जाफर सादक दे नाल कोई तल्लक रखणे ना फिर उन्हां दे नाने दा भी अबू बकर दा भी उन्हां प्यार कर ते अली नाल भी प्यार कर ते ज़ैनुल आबिदीन दा जिस निकाह पढ़ाई उस उमर नाल भी उतना ही प्यार कर एक बारी कहो सुभान अल्लाह दा वेला है गाजी ना लिखो गल इत्थे जोरी इत्थे लेवन लगा